السلام علیکم ناظرین، کیسے ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ میں تہاڈا اپنا فنکار تسلیم عباس تے اج اسیں شوٹنگ کر رہے ہاں، یعنی ریکارڈنگ کر رہے ہاں سردار کمال آفیشل دی۔ تے سردار کمال آفیشل کسے مصروفیت دی وجہ توں چند کو ماہ میں نہیں کر سکیا، لیکن گڈ نیوز تہاڈے واسطے ایہہ کہ میں پراپر کم کراں گا اور انشاءاللہ میریاں اک دو ویڈیو جیہڑیاں ہر ہفتے دے وچ اس چینل توں اناؤنس ہون گیاں۔ تے جتنے وی دوست ہے اس چینل نال جڑو، اپنے دوستاں نوں وی دسو۔ انشاءاللہ دو ویڈیو میریاں ہر ہفتے دے وچ سردار کمال آفیشل تے آؤن گیاں۔ بہت شکریہ، thank you. اعظم، کی دیکھی جان ڈئے آ؟ آہا، کیا بات! رزلٹ بڑا کھرا خان صاحب کیمرے۔ پیسے وی اونے کھرے آ۔ باقی رزلٹ ودھیا وا۔ کیا بات! او ہو ہو! دیکھو نا۔ آہا ہا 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 ہا! کیا بات! آئی، ویری گڈ۔ خان صاحب، کنے دا لیا سی ایہہ؟ Very good, very good. اچھا خان صاحب۔ ایہہ آیا جی 2,35,000 روپے دا۔ کی گل، 100 روپے روز تے لیا اے، ایڈا مہنگا؟ سیٹ آ، دیکھ لے۔ او نہیں نہیں، ویری گڈ خان صاحب۔ باہر چل جا، مارکیٹ دکھا لا کسے۔ چلو میں فیر دکھا کے آیا۔ میں دکھایا، میں روکنا ہی نہیں۔ اچھا، میں فیر آپ رک جاؤں گا۔ نہیں، میں روکنا ہی نہیں ہیگا۔ کی گل؟ میں جیڈا بندہ تیز ہووے، اوہناں نوں تیز کردا ہوندا وی وگ جا۔ اچھا۔ جے توں مارکیٹ پچھن چلا جا، پچھیا جا۔ نہیں خان صاحب، تسیں کولوں ہی 50,000 ودھا تا اے۔ 50,000 کولوں کداں ودھا تا؟ وی جنے دا میں لیا، میں تینوں اونے دا دسیا۔ 160 دا جتھوں مرضی لے لو۔ جا وی لے لا، فیر دیکھدا کی آ؟ تسیں کولوں وی وکھرا ہی موبائل لیا۔ نہیں، وی 160 دا تینوں جو ملدا تے لے لا۔ لے لاں گے کتے ٹائم۔ لے لا تے وچ تے اگلا جیہڑا ماڈل۔ ایہدی کیہڑا وی ٹینکی بدل جانی وی نواں ماڈل آیا، ایداں ہی تریا پھرنا۔ کیوں مت وجی اے؟ غربت نے مت ماری پئی اے تیری۔ ایہدی ٹینکی ہوندی اے؟ ہوندی آ ٹینکی۔ اچھا خان صاحب۔ چیز توں انج پھڑدا وی جیویں نا اوہی جا کے لے لینی۔ میں کیہڑا کوئی نکر لاہ لئی اوہدی آپ۔ نہیں، نکر توں کاہدے لاہ لئی؟ کی گل آ؟ غریب دا گھر آ ایہہ، موبائل آ ایہہ، نکر لاہ تینوں۔ تینوں اونے پیسے پینے، اونے دے وچ توں بیٹھک بنا لینی، جنے پیسے تیری نکر دے ایہدے پے جانے۔ ایہدی تاں ٹھیکیداری وی فوری پوری آؤندی وی بیٹھک۔ ٹھیکیداری آؤندی اے یار، پیسے آ، 2,35,000 روپیہ اے۔ توں نکر لاہی تے توں بیٹھک جنے پیسے لگ جانے۔ 2.35 کولوں ہی ودھائی ایہنے، 2.35۔ اگے 30 سی، 5 ہور پا تا۔ لے 5 ہور پا تا۔ 5 توں لڑائی اے تیری میری؟ 30 لا لا توں۔ ایہہ کی سفیدی کرا تی، 5,000 ہور پا تا؟ سفیدی؟ ایتھے تیری دادی دا میلہ رکھیا میں، وی عرس رکھیا میں، مہمان آؤنے دوروں دوروں۔ ایدھر رکھ دے، ہتھ نہ لا، پر چل۔ آپ توں رکھیا چھئیاں چھئیاں ٹائپ۔ چلو کوئی نہیں، ایہدا وی دور سی اک۔ دور ختم ہو گیا ایہدا۔ ختم ہو گیا، برکی لاہ لئی، ختم ہو گیا۔ برکی لاہ لئی اے۔ ایہہ ویکھو، ایہہ۔ اینا ٹائم نہیں میرے کول ہوندا میں تیرا موبائل ویکھاں۔ چل۔ تے آ میں پنڈوں آیا۔ میں کیہڑا گنے میں آواں گا، توں بنگلوں آیا وی مینوں پتہ نہیں اے۔ اچھا، ہن لڑی جانا، کوئی گل وی سننی اے۔ گل تے کوئی کی سننی، تے کوئی گل ہوندی نہیں کوئی۔ خان صاحب، گل تے سن لو، ہن کی ہو گیا تینوں؟ تینوں موبائل کہیا وی یار 2,35,000 دا میں۔ اچھا جی، 2,40,000 دا، ہن ٹھیک آ۔ تے ایہہ اودوں من لیندا تے اینی ریل تاں نہ چلدی۔ تے تسیں وی ذرا ہلکا جیہا ودھا گھٹ پایا کرو۔ نہیں، ودھا میں ودھا کنے، 15 صفرے لا تے۔ تسیں پوری بالٹی سٹ لئی وچ۔ لے۔ وی بندہ کوئی 2-4 ہزار ودھاؤندا، اکٹھا ہی آٹھا لا تا۔ او یار، ہے اینے دا آ بھراوا۔ اچھا بھائی، اینے دا ہی آ۔ ہاں، میں تے گھٹ کہواں، اگلا کوئی دیکھدا ہووے مینوں، اگلا کہوے بھا جی اسیں، کمپنی نے کہوے، کمپنی دا اعتراض آ وی اسیں اینے دا کڈھیا، تسیں اینے دا کیوں کہہ رہے؟ کمپنی نے چالان کر دینا تہاڈا۔ تے میرا تاں کر دینا، تیرا تاں نہیں کرنا ہیگا۔ تیرا تاں موبائل ہی اوہ آ وی اوہ تے رکھ کے کتے چاہ نہیں منگا سکدا۔ اوہدے نال ہی فوٹو کھچی جانا، فوٹو آؤندی اے، پتہ نہیں نہیں آؤندی۔ آؤندی اے نا، آؤندی کیوں نہیں ہیگی؟ آہو، ویاہ تے ویڈیو بنا لو ایہدے نال۔ آہو، بندہ دیکھ کے جاندا وی یار، کل جیہڑی فوٹو کھچی سی، آہ وچ رہ گئی آ، ہن لے لے میرے کول۔ اچھا، ہن خان صاحب، گل پتہ کی اے؟ ذرا غور نال سنو۔ میں کاہدے غور نال سناں؟ اچھا، 2.40 دا اے بھائی موبائل تیرا، 35 دا وی نہیں، 40۔ پہلاں توں گل کر۔ اچھا خان صاحب، 2.40 دا، 35 دا، 40 دا، ٹھیک اے۔ اچھا، ایہہ اے کہ بچہ اک نا بڑا بضد ہویا۔ اجے تک اوہ اوہنوں میں کہہ رہیا یار، ایہہ میرے کول منگ رہیا وی یار توں 5,000، 6,000 ودھ لے لے، واپس کر دے۔ میرا گاہک آیا اے۔ اوہ ویسے منگ رہیا ہونا جیہدا ہیگا۔ فیر اوہی گل آ، ایہہ محلے گلیاں دے وچ گلاں ہوندیاں، غربت نما بچے جیہڑے ہوندے نیں کماں کاراں تے نئیں، اوہ اک دوسرے نوں مہنے ماردے نیں۔ نئیں تے تسیں جیہڑیاں اسیں تاں گلاں کم تے جاندے آں بھراوا۔ جیہڑی تسیں گلاں کرنے برج خلیفہ تے بہہ کے ہوندیاں نیں۔ لے، ہن برج خلیفہ تاں توں ناں سنیا آ، گیا وی نئیں ہیگا۔ وی خان صاحب، تسیں کیہڑا تھلے ریڑھی لاؤندے او، تسیں وی میں تاں گیا ای نئیں فیر، جے میں نئیں گیا تاں میں کتے گیا ای نئیں ہیگا۔ ساڈی وی ترقی برداشت کر لو، اسیں گئے آں۔ ہر جگہ برج خلیفہ پایا، برج خلیفہ تیرے واسطے اوہ وی بہت وڈی آئٹم آ۔ تے آئٹم ای۔ اوہ توں علاوہ دنیا تے بڑیاں وڈیاں آئٹماں آ۔ کہہ دیو گمٹی کہہ دیو، ہن کہہ دیو۔ لے۔ گھنٹہ گھر دا ناں لے دیو۔ ایویں اچی عمارت ویکھ کے پاگل ہویا اے۔ اوہی کری جاندا، برج خلیفہ دیکھیا۔ اچی عمارت۔ جیہڑا بندہ آؤندا، توں دبئی گیا، برج خلیفہ دیکھیا، وی تیرا وڈا منڈا آ اوہ پاگل ہویا، تینوں چھڈ کے چل گیا، وی لبھنا پینا اے۔ برج خلیفہ اوتھے ای اے۔ ایہہ 240 دا خان صاحب، 2 لکھ 40۔ الحمدللہ۔ توں کنی دیر دا موبائل رکھیا، اک بندے نے وی چک کے ویکھیا وی آہ دیکھ لواں میں کداں دا۔ میں کلے کلے بندے کول پھڑنے آ، نا یار چھڈ دے ارے۔ اوہ اگلے پچھانن ڈئے آ کہ ساڈا تاں نئیں۔ پچھانن نئیں رہے پت، اوہ خوبصورتی اوہناں نوں لگن ڈئی اینی۔ کہ بلیاں اکھاں ایہدیاں؟ جیہڑی فوٹو کھچن ڈئے آ، اوہ تاں کہندا وی یا اللہ ایہہ موبائل کول آ جے۔ کول آ جے، ایڈا جادو والا موبائل۔ نئیں، جادو والا تسیں رس رکھدے آ۔ ایہہ دیکھو۔ شئیاں شئیاں والا۔ اینا ٹائم نئیں ہے۔ ہلکا جیہا ذرا آؤ ایں نوں۔ میں نئیں ویکھدا ہوندا۔ ایں نوں منہ تے کرو ذرا۔ کدی وی نہ میں کراں۔ آؤن ای نئیں ڈیا۔ ایڈے سستے موبائل چ میں اپنا منہ لیاؤندا ای نئیں۔ اچھا جی۔ چنگا بھلا بندہ جوان ہوندا، تیرے ورگے موبائل چ فوٹو کھچا کے بندہ انج لگدا اے 35 سال ہور بڈھا ہو گیا۔ او خان صاحب، اچھا وا۔ اچھا اے تے رہن دے، اچھا۔ اک منٹ آؤ ذرا، ہلکی اک سیلفی۔ نئیں، میں نئیں کھچاؤنی فوٹو۔ میں کھچاؤنی اے میرے موبائل نال۔ چلو ہلکی خان صاحب ذرا۔ او نئیں، نئیں۔ ہلکا یار، ہلکا یار ہن۔ میں ہونا ای نئیں۔ چلو ہن بس غصہ آؤٹ، غصہ ختم۔ نئیں۔ اک منٹ، ہاں۔ کی ہویا؟ لے میری اپنی فوٹو مینوں بری لگن ڈئی اے۔ موبائل کداں دا ہوئے گا؟ مینوں خوش ہونا چاہیدا میری۔ اوئے عینک لاہ کے دیکھو خان صاحب۔ اوئے عینک کوٹھے تے رکھی آ۔ آہا۔ مزہ نہ آئے، پیسے واپس۔ تیرے کول پیسے اپنے نئیں ہیگے تے واپس کرن والے۔ خان صاحب، ہن کہہ تے دتا 240 دا، ہن بس کرو، ہن کی ہو گیا تہانوں؟ ایویں۔ ایہہ 240 دا؟ آہا، 240 دا۔ ایہہ 240 دا۔ تیرے تاں ساہ مسافر ہووے قیمت سن کے۔ اینا شعور تینوں اللہ نے دتا نئیں ہیگا۔ نئیں تاں جی چ پتا نئیں توں ایہہ وی ساہ لیندا کہ نہ لیندا۔ خان صاحب، ہن گل تے سن لو تسیں۔ موبائل دے دوالے ہو گئے۔ اوئے آہ 2,35,000 روپیہ آ۔ اوئے ہوئے۔ ایہدا ویہڑا آ جاندا عید تے۔ تے عید تے تکبیر پڑھ لو۔ عید تے ویہڑا لا کے تسیں محلے دے وچ کھلار دیو، ادھا محلہ تہانوں سلوٹ کرے گا کہ یار وڈے بندے ہوئے وی جیہڑے 2.5 لکھ دا ویہڑا بنھ کے کھڑے۔ توں ایہنوں کجھ نئیں سمجھن ڈیا۔ او خان صاحب، بہت کجھ اے، وڈی عید تے آہی کر لو ایتکی۔ لے، فیر اوہی گل آ۔ نئیں، میں گل ای آ ہن وی تسیں ہن ہٹن ای نئیں ڈئے۔ نئیں، میں تینوں دسن ڈیا، اک 235 دا آ، توں اگوں مینوں کہی جانا ایہہ کر لئیے، عید تے آہ کر لئیے۔ 240 دا کہہ تا ہن تاں میں۔ اچھا، گل پتا، اک چھوٹی جیہی گل کرنی سی تہاڈے نال۔ توں تے چھوٹی جیہی تیری ہونی ایداں دی اے، بیوقوف آدمی، میں تینوں کیوں نئیں منہ لاؤندا ہیگا، اس وجہ توں نئیں لاؤندا۔ اوہ گل تیری وڈی گل وی کجھ نئیں ہوندی۔ اصل ہدایت والی گل اے، مزے والی گل اے، اور تہاڈے کم آؤن والی گل اے، اور زندگی بنا دین والی گل اے۔ جے ایہہ گل تیرے کول ہوندی نا تے تیری ہن زندگی بنی ہوندی۔ او خان صاحب، گل ای تہاڈے متعلق آ۔ کھلے لاؤندا، نکے نکے نیانے اکٹھے کر کے توں نیانے خراب کردا، کدی وی نہ ایداں ہووے۔ ویچنے توں پھلے آ، پاپڑ آ، توں میری زندگی بناؤن دی کیہڑی گل کرنی؟ ہن پاپڑ شاہ رخ نوں دے آواں گے جا کے، بچیاں نے کھانے پاپڑ۔ ہن شاہ رخ دا تعلق آؤندا اس گل دے نال؟ وی پاپڑ نیانے نے کھانے۔ اک منٹ، ہاں، ایہہ گل دا جواب دے۔ شاہ رخ نوں پتا اوہ پاپڑ لاؤندا؟ اوہ کھاندا ای رہیا ہونا۔ تسیں کدی زندگی چ نئیں پاپڑ کھادے بچپن چ؟ میں نئیں کھادے۔ کوئی پیسے نئیں سی ہوندے؟ تے کسے نوں باہر کہے کوئی پیسے نئیں ہوندے، ہن تینوں کٹنا آ وی ہوندے تیرے کول نئیں سی اس دور چ۔ بہت اچھے۔ 12-13 تسیں بھین بھرا سی، تسیں کنا کو کھا لیا ہوؤ گا؟ اچھا، اک کلفی ہووے، 35 جنے تسیں لڑدے آ اک کلفی تے۔ چلو خان صاحب، تسیں کیہڑا سویرے چیتا بھنیا سی، دال ای کھا کے ترے آ گھروں۔ آہ وی ناں ای سنیا اے چیتا، صحیح وی نئیں توں ویکھیا ہونا کداں دا ہونا، صرف ناں سنیا اے۔ چلو ہاتھی تے ویکھیا ای آ۔ اچھا، ہن گل اک چھوٹی جیہی کرنی سی وی میں جانا واں، تہاڈی مہربانی۔ ہاں جی، دسو۔ اوہ گل ایہہ آ وی اوہ اک نا بچہ تہاڈے نال بہت پیار کردا اور تہاڈا بہت بڑا فین آ۔ اوہ تہاڈے پروگرام بہت دیکھدا وا۔ مینوں تقریباً مہینے توں نا اوہ فون کر رہیا سی، اج کل، اج کل۔ میں اوہنوں ایہہ کہندا رہیا وی یار تسلیم صاحب بابو مصروف آ، ٹھیک آ، کدی ریکارڈنگ تے لاہور آ، کدی فیصل آباد، کدی GNN، کدی ایدھر، کدی اودھر۔ تے اوہ اج اللہ لا اوہدا ٹائم لگ گیا تے اوہ بچہ چاہندا سی تہانوں ملنا۔ تے اوہدا مینوں 2 گھنٹے پہلے وی فون آیا سی، فیر میں دسیا، میں کہیا یار جداں ای آؤندے آ میں کوشش کراں گا اوہناں نال گل کر کے، اگر اوہ من گئے۔ مینوں کاہتے ملنا اوہنے، کی گل؟ اوہ نا، اوہ خان صاحب تہاڈا شاگرد ہونا چاہندا۔ نہیں، میرا شاگرد، میں رکھدا ای نہیں شاگرد، ٹائم ای نہیں اینا ہوندا۔ میں اوہنوں دسیا وا، میں کہیا بھائی اوہناں کول ٹائم نہیں ہوندا۔ کہندا یار اوہناں دی دعا میرے واسطے کافی اے۔ یار میں کہندا کہ ٹائم ای نہیں ہوندا ہیگا، ایویں کسے دے بچے نوں اسیں شاگرد رکھ لئیے، اوہ بچے نوں ٹائم نہ دئیے، اوہناں دے سیانے دی وی گل آ۔ نہیں، اوہ کہندا جی مینوں صرف تسلیم صاحب ولوں دعا چاہیدی۔ کہندا میں ایہناں دے پروگرام ویکھے آ۔ دعا کر، یا اللہ جتھے وی اوہ بچہ ہیگا، اوہنوں شفا دئیں، اوہنوں عقل دئیں، اوہ جیہڑا کم سکھنا چاہندا، اوہنوں سارا ای آ جاوے۔ خان صاحب، کی گل، 72 قدماں تے پہنچ گئے؟ اوہ کیوں ہو گیا بھائی؟ اوہ نہیں نہیں، پوری گل تے خان صاحب سنو۔ ہن میں دعا دے دتی آ۔ توں کہیا وی بچہ دعا لینا چاہندا اے۔ نہیں نہیں، اوہ گل تے پوری سنو۔ میں تینوں کہیا وی دعا دے وچ کہہ دتا وی اللہ کرے اوہنوں سارا کم آ جاوے۔ اوہ پتہ کی کہہ رہیا سی، وچلی گل وی سن لو۔ اوہ کہندا سی، یار میں نا سارے پروگرام ویکھے تے میں تقریباً ہر چینل ای دیکھیا اوہنے جیہڑے فنی کردے آ۔ کہندا لیکن یار تسلیم صاحب دا جیہڑا کم آ میرے دل نوں لگا۔ تے اوہنے اپنے ابو نال وی مشورہ کیتا، اوہناں نے وی اجازت دتی کہ پت جا، میرے ولوں وی تینوں اجازت آ۔ بندہ کڈا کو فضول ہوئے گا اور کڈا پاگل ہوئے گا وی جیہڑے سارے چینل ویکھ۔ لیکن خان صاحب، تہاڈا کم پسند آیا اوہنوں۔ چینل بندہ اک منٹ کسے دا دیکھے، نیند آؤن لگ پیندی اے۔ اوہ کڈا پاگل آ وی ساریاں دے چینل، ساریاں دے چینل تہانوں پتہ کنا، 1.5 کروڑ بندہ بندا۔ سارے توں مراد جیہڑے کوئی پنج ست فنی چینل خان صاحب فیصل آباد دے آ، اوہناں دی گل کر رہے۔ اوہنے کہیا یار آہ، میں اوہناں نوں کہیا یار میں تے جنہاں نے باقیاں نے ویکھدے، اوہناں دے پلے پوا اوہنوں جا کے۔ نہیں نہیں نہیں، اوہنوں میں بتھیرا کہیا، میں بتھیرا کہیا فلانا، اوہنے کہیا نہ بھائی نہ۔ شاگرد رکھ لئیے، شاگرد کچھ کرے نہ نا، استاد دی بہت بے عزتی اے، اسیں ایہہ چاہندے نہیں۔ میرے جنے شاگرد آ ایس ٹائم سارے کم کر رہے نیں۔ سفیدیاں دا؟ ہاں؟ کاہدا کم کر رہے؟ ہاں، سفیدیاں دا کر رہے۔ ہاں، ماشاءاللہ کم تے جڑے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے تسیں ہن اک کم کرو، تہاڈی مہربانی، اوہ بچیاں نوں وی لڑ لا لو تے صرف پیار دے دیو، تاکہ چلو اوہدا وی کوئی۔ تینوں پیار۔ او خان صاحب، اوہنوں پیار دینا شاگرد۔ تینوں دے دینے، توں اگے جا کے دے دے اوہنوں۔ نہیں نہیں، تہاڈی مہربانی اے۔ دیکھو ہن ذرا پتہ کی اے، میں زبان کر بیٹھا سی، میں کہیا تیرا معاملہ حل ہو جائے گا، لیکن مینوں تھوڑا ٹائم دے، ہن مہینہ ڈیڑھ مہینہ لنگھ گیا ایس گل نوں۔ جے تسیں کہندے تے میں اوہنوں فون کر کے بلا لینا۔ میں یار شاگرد نہیں کردا، میں اج کل نہیں کردا ہیگا، کیونکہ شاگرد اوہ ہوندے جنہاں نوں ٹائم نہ دیوو۔ ٹھیک اے، اوہ بچے نے کرنا کچھ نہیں ہیگا، اسیں ٹائم نہیں دے سکدے، اوہدا وقت وی ضائع کرنا، اپنا وی کرنا، ایہنوں بہتر نہیں اے وی بندہ اوہ کم ای نہ کرے۔ خان صاحب، گلاں اوہناں میں ساریاں کیتیاں۔ اوہ کہندا جی مینوں صرف دعا دین، مینوں اک دفعہ پیار دین وی جا پت۔ میں تینوں کہندا میں لکھ کے دے دینا، توں اوہنوں دے دے جا کے وی استاد نے دعا دتی آ، لے۔ نہیں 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 خان صاحب، آہ نہیں گل، تہانوں کول بلاؤنا واں، تسیں ایہہ کر کے پیار دے دیو کہ جا بیٹا کر کم، جداں وی تسیں سمجھدے او کہ بہتر۔ چلو، آئے گا دے دے۔ میں، تہاڈی مہربانی، میں اوہنوں فون کردا۔ چلو۔ کلا ای آوے، اوہنوں کہہ ایتھے شور شرابہ نہ پاوے آ کے۔ تے ہن 72 سیٹی چ آؤنا، کلے نہیں آؤنا اوہنے خان صاحب۔ کلے نہیں آؤنا، تسیں بڑا تک تے بوتلاں منگاؤنیاں اوہدے واسطے۔ ہیلو، ہاں جی، کی حال چال؟ ٹھیک اے۔ اچھا بھئی دوستا، خان صاحب بہت مشکل منے آ۔ ہاں، میرے کول ای بیٹھے آ۔ تے توں نا جنی جلدی ہو سکدا آ جا۔ او نہیں نہیں، اینا ٹائم نہیں ہیگا اوہناں دے کول۔ اوہ تے ویہلے آ، اوہناں نے ہور ریکارڈنگ تے نکل جانا وا۔ او نہیں او بھائی، میں تے آپ بڑی مشکل ٹائم لیا۔ اوہ میرے گل پئے سی وی یار میں شاگردی نہیں کردا، میں تے ریکویسٹ کیتی اے بڑی اوکھی۔ آہو۔ نہیں، 5-10 منٹ چ ای آ، جے آ سکدا ٹھیک اے، نہیں تاں فیر اللہ دی سپرد۔ آ جا فیر، آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ لو جی خان صاحب، بچے نے کہیا جی مینوں 10 منٹ دے دیو تے میں تہاڈے کول آں۔ باقی موبائل ٹھیک آ تہاڈا۔ آ جا، آ جا ننگیا۔ لگدا خان صاحب آ گیا بچہ۔ السلام علیکم جی۔ ایدھر آ۔ ایتھے رکھ لو اس نوں۔ ایتھے رکھ لو۔ استاد اوہناں دے گوڈیاں نوں ہتھ لا۔ اگے لا کے تاں۔ ایدھر وی لا لا، کی گل؟ ایدھر کیہڑا بھکھن ڈیا گوڈا اوہناں نوں؟ استاد جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بچہ آ گیا جیہنوں شاگرد کرنا۔ اوئے لاہ ذرا منہ توں۔ اپروں لاہ دینا ایہہ۔ استاد جی۔ ہاں، ایہنوں۔ تہاڈا بگ فین۔ تہانوں میں کہیا سی نا۔ جیہدے واسطے دعا کرائی سی اوہ بچہ؟ ہاں جی، ایہہ بس۔ یا اللہ، میری دعا واپس دے دے۔ تینوں کالی کملی والے دا واسطہ۔ خان صاحب۔ اللہ سوہنیا، میری دعا آہ جیہڑی کیتی اے، ایہدے بارے قبول نہ کرے۔ خان صاحب، بچہ۔ یا اللہ، قبولیت the time نہ ہووے جدوں میں ایہنوں کہیا ہووے۔ آمین۔ خان صاحب، بچہ آیا، تسی دعا ای واپس کراتی۔ ایڈی چاہت نال آیا وچارا۔ اوئے، پتہ نہیں آہ کیوں پایا توں آہ؟ تسی تاں ایتھے نگھ چ بیٹھے، باہر دا حال دیکھو، بندے نال بندہ وجن ڈیا۔ اچھا جی۔ استاد جی، میں تہاڈا بہت وڈا فین ہاں، میں بڑا ٹائم کڈھ کے آیا، یقین منو۔ میں سچی مچی تہاڈا شاگرد ہون آیا۔ توں ٹائم کڈھ کے نہیں آیا، توں لنڈا کڈھ کے آیا۔ لنڈا نہیں ہے بھائی۔ ہاں۔ جرمن دا وا۔ اچھا، جرمن دا جی ایہہ۔ تے ہن پتہ کی اے، اوہدا کوئی کرو، رسم کرو جی ایہدی۔ آہ سارا کجھ تاں تیرا اے۔ ہاں جی استاد جی، ایہہ ہن تہاڈا وی نال ای اے، کیونکہ جے تہانوں ٹھنڈ لگیا کرنی، میں ہیٹر چلا دیا کرنا۔ تابعدار۔ اعلیٰ قسم دا۔ ایہدے وچ تہاڈے جوس، تہاڈیاں دوائیاں، تہاڈے باکس وچ رکھیا کراں گا نال نال۔ آہ تسی جتھے وی جانا، آن جان دے وچ آہ پا کے جانا، تاکہ اگر خدا نخواستہ ڈگ پیندے ہو، نین نقش درہم برہم ہو جاندے آ، ایہہ تہاڈی حفاظت کرے گا۔ اوئے۔ ایہدے وچ میں پرسنل چیزاں رکھیاں تہاڈیاں، جیہڑیاں اندروں پاؤنیاں تسی۔ تے ساری ایہنے نی میری حفاظت کرنی تے توں مر جانا اے۔ توں کی کریں گا؟ میں شاگرد ہوؤں گا تہاڈا۔ نہیں، میری تاں حفاظت ایہناں نے کر لینی سارے نوں۔ تے میں تینوں لاؤنا اے فیر؟ نہیں تاں تینوں میں کی کرنا اے؟ تسی مینوں کم سکھاؤنا۔ کم تاں تاں ای سکھاؤنا، پہلاں تاں ایہناں نے، ایہہ میری خدمت کرن گے، سارا کجھ تے ایہناں نے لے لینا۔ نہیں استاد جی، ایہناں نوں آپاں پراں، ایہہ واری واری سر میں دؤں گا تہانوں۔ تہانوں جیہڑی چیز دی ضرورت ہوؤگی، اوہ میں تہاڈے لئی لے آیا کروں گا۔ اج توں بعد میں تہاڈا پلیٹھی دا پکا مضبوط شاگرد۔ اوئے۔ لوہے توڑ لکی سیمنٹ والیاں والا۔ اور منڈا وی لکی لگدا مینوں، کیونکہ اج خان صاحب مل پئے آ۔ تسی مینوں شاگرد کرنا، تہاڈے تے رحمت دیکھیو کداں برسدی۔ دیکھو، جنی کو تیرے تے ہوئی، اوہ اوہدے حساب نال ای میرے تے ہوئی۔ ہاں، ایہدے تے ککھ وی نہیں ہوئی۔ ایہدا مطلب ایہدے تے وی ہو گئی، سمجھ لے۔ تسی تاں ہتھ رکھ دینا، ہو جانی۔ ہاں، تسی بس ہتھ رکھ دیو۔ چل۔ بلڈ چیک کیتا تسی میرا، مینوں شاگرد کرو۔ پر تینوں ہتھ رکھتا توں۔ نہیں نہیں، ایہہ ہتھ نہیں، جداں اک استاد شاگرد دے اتے رکھدا، ہاں جی، محبت والا۔ محبت والا، پراپر۔ ایہہ تے دس وی شاگرد جداں توں ہون آیا آ، لوکی مٹھیائی لیاؤندے آ، کپڑے لیاؤندے آ، توں ہیٹر لے آیا جیویں میرے کول توں 1.5 سال رہنا اے۔ اوہ نہیں، نہیں استاد جی، آہ جیہڑیاں چیزاں اتوں توں مینوں کہہ رہیا تہاڈا میڈیسن وی لے آیا، ایہدے وچ جوس وغیرہ ہر چیز آ، یعنی اپنے طور تے توں مینوں داخل کروایا کتے۔ استاد جی، میں تہانوں نہیں، ایہہ ای آ۔ استاد جی، ایہدے وچ تہاڈے جوس آ جی، میں لے کے آیا، تہاڈے میڈیسن وی آ۔ ایہدا مقصد آ کہ میں کسے جگہ تے داخل آں تے توں گھروں آیا ایں۔ اوہ نہیں نہیں، خان صاحب، بچہ تہاڈے نال پیار کردا، تہاڈی سیوا کر۔ اوئے، بند ہوئے، توں مینوں گل کرن دے۔ استاد جی، خالی اے سارا کجھ۔ ایہہ خالی، ایہدے وچ اگے کدوں رہائش رکھی ہوندی سی؟ کدی ویکھیا وچ کرائے دار رہن ڈئے آ؟ نہیں استاد جی۔ نہیں نہیں، وی کسے نے کرایہ لیٹ دتا، اگر باہر کڈھتا، دوسرا کرایہ دار واڑتا، بینک ای آ ایہہ۔ وڈے وڈے فنکاراں نے نال شاگرد رکھے ہوندے نا، سارا سامان اوہناں نوں پھڑاؤندے۔ نال فیر اوہناں دے نال رہ لے توں، وڈے وڈے نال۔ میں تہاڈے نال رہنا، میں اپنا ایڈوانس بیگ لے کے آیا کہ میں تہاڈیاں چیزاں ایہہ چ رکھیاں۔ بیگ کاہدے؟ میں کوئی قوال آں وی میرے نال بیگ لے کے جانا آ، یا باجے والا آ، یا مینوں کوئی تے دس وی میں چار خسرے رکھے آ، بیگ چاہیدا جیہدے چ پیسے پوسے کڈھنے آ، کاپیاں دینیاں۔ استاد جی، جگتاں میرے توں کتھے ضرورت آ؟ جگتاں سکھنیاں، ہاسے کھیڈے، جداں تسی گلاں کردے او، اوداں کرنیاں۔ آہو۔ دس۔ اوہ سکھا دیو بچے نوں، کی ہو گیا خان صاحب؟ توں بیٹھا تے مینوں ایتھوں خوف آن ڈیا اے تے کلیاں کی حال ہونا۔ جا اٹھ کے جا، توں تیرے نال گل کرنی میں، جا نکل باہر۔ لے، گل کرنی، توں بینک خریدنا اے۔ اوہ تیتے بربریاں بیٹھے، تینوں میں بلایا وا؟ توں اوہنوں دس نا۔ لکھ دی حجامت، بے ٹائما بگا لے کے آ گیا۔ تسلیم صاحب نوں میں روکیا تیرا کر کے۔ تے فیر توں ہن جا، میں اوہناں نال کر لوں گل۔ استاد جی، مینوں شاگرد کر لو۔ کرو جی ایہنوں شاگرد، ایہنوں ہنے ای کرو، مکاؤ کسائی ایتھوں، لکھ دی کروڑ دی۔ چل گوڈے نوں ہتھ لا، چل۔ استاد جی، دو گوڈے اورے۔ چل لت گھٹ دے استاد اوہناں دی۔ ٹھیک اے جی استاد جی، ہن میں تہاڈے چھایاں تھلے ای آں بس۔ بیٹے کر سیوا۔ کھا میوہ۔ ہاں۔ استاد جی، میں ایداں گل سکھا دیو مینوں، میں پھڑ پھڑ بولاں، انج کر کے ترتندی پا، بس ایہنوں ای ککھ نہ سمجھاں، انج کر دیو مینوں۔ صحیح اے۔ او بیٹے، بڑا تیرا افغانی چوہے ورگا منہ، لاہ ایہنوں ذرا۔ آہ دیکھو استاد جی۔ آہ ہا۔ آہ جرمن دا، لت کاہتوں اوہنوں کیتی؟ لت ایتھے رہن دے، لت نہیں ہلاؤنی اپنی جگہ توں۔ ایہہ آہ دیکھو۔ ایہہ لو، ایہہ کتھوں آیا ایہہ؟ جرمن توں۔ آہا ہا ہا ہا، جرمنی۔ لائسنس بنایا؟ جرمنی دا کہندے لائسنس تیرے کول ہیگا؟ ہاں جی، جرمن the coat اپنے کول اے۔ لائسنس؟ ایہنوں لائسنس ای کہندے، ٹھنڈ روکدا۔ ایسی تیسی جے ٹھنڈ وچوں لنگھ جائے تاں۔ ہاں۔ ایہدے اوہ گل چ پا، نالے ایڈریس لکھ کے گل چ پا۔ او نہیں نہیں، تندرست آ، اوہ شدائی نہیں ہیگا خان صاحب۔ توں تے بیوقوف ہویا وی تینوں کیہڑی ضرورت اے؟ توں باہر جاندا، کسے جگہ تے ایسی جاندا، توں ایڈریس لکھ کے گل چ پا دے اوہدے۔ تے ایہہ جگہ تے پہنچا دیو۔ اوہ ایڈی زبان آ اوہدی، سب کجھ دس سکدا۔ اوہ زبان جیہڑی تینوں میں کہندا اوہ کر۔ او دس کتھوں آیا توں؟ او کریلیا جیہا، تینوں دسیا تاں ہیگا، کنی واری دساں تینوں میں؟ استاد جی، مینوں فون کیتا، کہندا میں تیرا شاگرد کرا دوں گا، کوئی رولا نہیں۔ آہو۔ ایہنے کہیا؟ ہاں جی۔ ایہدے چنڈ مار رکھ کے، ایہنوں میں کدوں کہیا؟ ٹھیک اے۔ استاد دی گل ہن نہیں میں روکنی، ہن میں استاد دی گل مننی مننی۔ استاد، لت ایہنوں رکھ۔ ایہہ اوتھے ای آ بھا جی، اوتھے ای آ۔ ایہہ نہ ایتھوں ہلے، ایہہ لت ایتھے رہے۔ نہیں، نہیں ہلدی۔ ہاں، ہاں۔ اوئے استاد ہوناں دا تیرا پٹاکا وی کڈھ گوٹھے دا۔ میں ایداں دا کڈھ دینا، دیکھ سہی توں۔ آہو۔ استاد جی، میں پھڑ پھڑ بولاں، لگ پتہ جاوے کہ واقعی کہ تسلیم صاحب دا کوئی شاگرد اٹھیا۔ ایہنے تیرے نال غلط بیانی کیتی نا۔ کیہنے؟ ایہنے حق ایہدا بندا سی۔ نہیں استاد جی۔ ایہنے کیوں نہیں گل کیتی؟ کٹ کٹو۔ تعریفاں کرتیاں تہاڈیاں۔ اچھا۔ ایہنے کہیا توں شاگرد کرے۔ اچھا۔ چل، چل، چل ذرا۔ اک واری صرف، ہاں، ٹھیک آ۔ واپس، واپس، شابا، پیراں نوں۔ صرف توں آن کے استاد دی سیوا کرنی، تینوں جنیاں کو گلاں دسن گے، توں ہر جگہ بولیں گا، پھڑ پھڑ بولیں گا، ہاں۔ کسے نوں کسکن نہیں دیں گا۔ ہاں، ایہہ تاں ہے۔ ٹھیک اے نا؟ ویری گڈ the نظام آ۔ کرو شاگرد فیر۔ شاگرد ہون دیاں کوئی شرائطاں اے۔ ہاں۔ میں دسدا تہانوں۔ دس، دس ذرا۔ استاد جی، تسیں فکر نہ کرو، اسیں کوئی ماڑے موٹے آں؟ جدی پشتی اچھے ماں باپ دی اولاد واں اسیں۔ تہانوں میں شرائطاں ہنے ساریاں ظاہر کر دینیاں۔ اور میری اک گل کن کھول کے سن لو، اوہ پوریاں وی ہونیاں چاہیدیاں۔ جیہڑی تسیں دسنی۔ میں تہانوں دسدا، پچھو۔ ہاں جی۔ استاد جی، ایداں کرو، ایہنوں بھیجو یا آپ جاؤ، اک گانا منگاؤ، مٹھیائی دا ڈبہ منگاؤ۔ اوہ گانا میرے ایتھے بنھو تے میرے منہ نوں محبت دے نال انج کر کے مٹھا لاؤ۔ ٹھیک ہو گیا؟ اس توں بعد ٹھیک 15 منٹاں بعد ایہنوں کہنا ایتھے رہن دے، ایہہ نہیں چکنی، ایہہ میں گھٹنی آ۔ ایتھوں تاں مینوں بھاگ لگنے آ، نہ انج جاوے نہ اونج جاوے، ایہہ ایتھے ای رہوے۔ تے ہن ایہناں نے کتے کم جانا تے لت فیر وی ایتھے رہوے؟ جنی دیر تک میں بیٹھا۔ استاد جی، ایدھر گل، میرے ول توجہ نہیں تہاڈی۔ نہیں، نہیں، توجہ۔ استاد جی، ایہہ دوویں چیزاں توں بعد نا 5000 روپیہ تسیں مینوں انج کر کے نذر کرنی شاگردی دی۔ جدوں کرنا۔ ہاں جی، جدوں مینوں شاگردی۔ تے جے میرے کول ہووے 3500؟ اوہ تسیں مینوں دے دیو، 1500 مینوں جاز کیش کر دیو۔ تیرے جاز کیش تے بھیج۔ ہاں جی، تے اک گل ہور چیتا آ گیا، سوٹ بوسکی دا تے نال گواٹھی چپل۔ تینوں؟ مینوں۔ شاگردی توں بعد ٹرک چلاؤن لگ پینا۔ کی مطلب؟ نہیں، اوہ جتی میں کہیا تسیں ٹرک ڈرائیور والی منگن ڈئے او۔ اوئے املی، کوئی اکھاں کھول، عقل کھول، توں شاگرد ہونا، کوئی گل اوہ دس جیہڑی کرن والی اے۔ تیری میری جیہڑی گل ہوئی نا، میں اوہی گل کرن ڈیا۔ اچھا۔ ہاں، توں صرف ہاں چ ہاں ملا۔ تہاڈے نال گل ایہدی ہوئی پہلاں؟ ہاں جی، فون تے گل ہوئی سی سر۔ کی ہوئی سی؟ اوہ گل ہوئی سی وی میں کہیا وی تیرے شاگرد ویری گڈ ہو جان گے۔ کہندا سی جی کھبے ہتھ دا کم آ۔ آہ گانا وی میں لے کے آؤنا۔ نہیں، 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 میں مٹھیائی وی میں لے کے آؤنی۔ ہاں جی۔ 5000 روپیہ اتے میں ای رکھنا۔ ہاں جی، بوسکی دا سوٹ۔ بوسکی دا سوٹ۔ نال گواٹھی چپل۔ نال گواٹھی چپل۔ تے اک ہور آخری گل تہانوں دسنی میں رہ۔ ہاں۔ مینوں کم سے کم وی تسیں 2 وجے توں پہلوں پہلوں فون کر دینا وی شاگردا پہنچ جا۔ ٹھیک۔ فون تسیں کرنا، ایہہ نہ کرے، تسیں کرنا خود۔ میں کراں گا۔ ہاں، 2 وجے توں پہلوں پہلوں مینوں فون کرنا۔ جے خدا نہ خواستہ اپنا شو لیٹ ہو جاندا، آپاں رات رہ لینے کتے، تے صبح تے رات دا کھانا اوہ تہاڈے ذمے اے۔ رات دا کھانا میں بالکل نارمل کھانا، اوہدا کوئی ایشو نہیں ہیگا۔ صبح دا ناشتہ جیہڑا نا، اوہ میرا ویری گڈ ہونا چاہیدا۔ اوہ چ کی؟ نہیں، اوہ کھانا؟ ویری گڈ، اوہ چ اوہ چ چار انڈے۔ 300 پوڑیاں ہونگیاں، 400 انڈا ہوئے گا۔ نہیں، نہیں، پنج چھ انڈے، دو چار سلائس تے صرف ددھ پتی نال۔ تے کلیاں کرنا ناشتہ؟ ہاں جی، میرا صبح دا ناشتہ وا استاد جی۔ تے میں ایہہ گانا، مٹھیائی، 5000 اتے، سوٹ۔ بوسکی دا سوٹ، گواٹھی چپل تے ناشتہ، رات دی روٹی۔ ناشتہ، رات دی روٹی۔ تے رات دی رانی۔ ہاں، لو جی، چھڈو فیر۔ کتھے؟ میں استاد جی لے آواں فیر۔ نہیں، نہیں، میں تہاڈی سیوا کرنی آ، ایہہ تسیں منگاؤ۔ ایہہ لے آواں نا میں جا کے۔ تسیں جاندے چنگے لگدے۔ دیکھو، تسیں میرا شاگرد ہونا اے تے میں نہیں چاہندا ہیگا کہ وی پہلا شاگرد ہو تسیں ایداں دا، خاص کر کے۔ جیوندا وسدا رہے۔ اے استاد۔ ہاں، ایہنوں کہندے بھاگ لگنا۔ تے میں لے آواں تے فیر آ کے تہاڈے کول گھٹاؤں۔ اگوں ہور وی کم آ تے دس دے۔ ایداں کریو، کہ جتھے تسیں جانا نا، نکر تے اپنے قسطاں والا وا۔ اوہدے کول صرف اک LCD لئی سی میں، آخری قسط اوہدی رہندی اے۔ کنی اے؟ کچھ وی نہیں زیادہ، 3500 روپیہ۔ لؤ جی، آخری قسط آ نا؟ آخری قسط ہیگی آ۔ اوہدے نال اک تھوڑا جیہا مسئلہ اے، اک اوون لیا سی اوہدے کول، 1500 روپیہ اوہدا، اوہ وی آخری قسط اے، زیادہ نہیں۔ 35 تے 15، 5000؟ 5000۔ لؤ جی، تسیں خان صاحب 5000 قسطاں والیاں نوں وی دے دیو۔ چلو۔ اوہ وی آخری اے۔ استاد جی، تہاڈا شاگرد ہونا، کچھ تاں بینیفٹ ہونا چاہیدا نا۔ ہاں۔ ایہہ ذہن چ رکھیں، آہ تیری میری شاگردی وی آخری اے۔ توں گل میری سمجھ نا، تیرے واسطے اوہ آخری، میں تاں نہیں بولیا۔ نہیں استاد جی۔ میں ایہہ کہہ تا بئی تیری میری ہن آخری اے، تے توں وی نہ وچ بول۔ نہیں، اوہ وچ استری دا کی رولا؟ آخری اے استاد جی قسط بس، استری دی۔ استری۔ اوہدی کنی قسط آ؟ 500 روپیہ، اوہ تاں زیادہ نہیں ہیگی۔ دیو 500، 5500 ٹوٹل بندا۔ اوہ وی آخری اے۔ اوہ وی آخری قسط اے استاد جی۔ مشین نہیں ہوندی کپڑے دھون والی؟ او کھل کے گل کر۔ کپڑے دھون والی مشین جیہڑی، آہو۔ اوہدی وی آخری قسط آ، بس اوہ دے دیو۔ چار پنج چیزاں ہیگیاں، اس توں بعد میں تہاڈے کول پرماننٹ کول ای۔ اوہ کنی، مشین دی کنی قسط آ؟ اوہ 2500۔ لے 2500، 5500، 7000۔ لو خان صاحب، 7000 ٹوٹل دینا تاں شاگرد تہاڈا پکا۔ استاد جی، ایہہ وی میں تہانوں چانس دے دینا کہ تسیں بے شک مینوں روز دی روز کچھ نہ دیو، ہفتے دی ہفتے پیسے دیئی جاؤ۔ لو۔ جنا میں کم نہیں، ہفتہ آپاں کڈھنا نہیں۔ ہیں؟ کیونکہ ایہہ وی آخری اے ملاقات۔ نہیں، آہ 500 روپیہ میں تہانوں دیئی جا، کہ 500 روپیہ تسیں ایدھر اودھر دے کے میرا رولا توں ایداں کرنا، میں کم جیہڑا نا ایہدے ہتھ دے دینا۔ توں ایہنوں 500 روپیہ دیئی جائیں ڈیلی۔ نہیں، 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 تہاڈا شاگرد ہن آیا، تسیں آپس اوئے آہو، میرا ای شاگرد آ۔ ہاں، گل وی آپس کم اگوں توں کری جائیں۔ نہیں، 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 آپس میں گل رکھو۔ استاد جی، جے ہفتے بعد تہانوں ٹینشن اے تے مہینے بعد دے دتے مینوں، پورے تناں چونہاں ہفتیاں دے ملا کے اکو واری دے دتے، مہینے بعد دے دتے۔ صحیح اے۔ نہیں یار، میرے کول کھوہ لیندا کوئی۔ تہاڈے توں کاہتوں کھوہ لینا؟ جدوں کھوؤ گا تے ایہہ تہاڈے نال ای اے۔ میں ہے نہیں، اگر کوئی تہاڈے کول کھوہے گا تے ایہدی لاش توں لنگھاں گے آپاں۔ نہیں، میری لاش توں کیوں لنگھے گا؟ شاباش بئی، میری لاش آ کول۔ جانا نہیں ہیگا، میں ہن شاگرد ہو کے چیزاں میریاں پوریاں کرنیاں، فیر تسیں ہلنا ایتھوں۔ آہو۔ تیرے بارے ایہہ سوچیا بئی جیہڑا تینوں شاگرد کراؤنا ہوندا، اوہنوں تھپڑ بہت ماردا۔ تے ناں ای تیرا سنیا میں۔ نہیں، نہیں، نہیں۔ ایہہ تاں تسیں دیکھیو ہُنے تھوڑی دیر تک، میری نہ تہاڈے نال گل بنے۔ اوہ گل پوری سمجھ، اوہ کی کہن ڈئے، اوہ کہندے بئی ٹھیک آ، بابا کرو ایہنوں شاگرد فیر جلدی جلدی۔ استاد جی، مٹھیائی پہلاں مٹھا لا ایہنوں، ایہنوں ہلاؤنا، ایہنوں نہیں ہلاؤنا، ایہدے چ تاں سیوا وا ساری، ایہنوں کاہتوں چکی جاندے تسیں؟ تے فیر کیہنوں بھیجاں؟ ایہنوں بھیجو۔ نہیں، ایہنوں نہیں، ایہہ تے مینوں اعتبار نہیں۔ میں دس، میں اپنے جسم دے کیہڑے حصے نوں بھیجاں بئی جا آہ چیزاں پھڑ لیا؟ فون کر دیو کسے نوں، کوئی پیسہ دے، آہو۔ کسے نوں بھیج دینے کسے ہور نوں۔ ایتھے باہر اینے منڈے پھردے، آپ نہیں جانا تسیں۔ نہیں، میں فون کر نہیں استاد جی، سیوا چ فرق پے جانا۔ اچھا جی۔ ہاں۔ السلام علیکم، تھانہ سول لائن جی۔ ایس ایچ او نال یار گل کرائیں، ایس ایچ او صاحب نال گل کرائیں۔ السلام علیکم سر، سر کی حال اے؟ اچھا، تسیں نا ایداں کرو، ایتھے آ جاؤ چال تے، تے جتھوں مرضی آ کے پچھ لو شہباز کمال دا گھر کیہڑا۔ اوتھے اک منڈا میرا شاگرد ہون آیا تے بہت نائس اور اچھا بچہ اے، ٹھیک اے۔ اوہ کہندا گانے دے پیسے وی تسیں دینے آ، مٹھیائی دے وی تسیں دینے آ، ٹھیک اے۔ اگوں کہندا دو گھوڑا بوسکی تے شلوار لٹھے دی تے کواٹی چپل۔ تے ایہہ کہندا سارا لوازمات ہونے چاہیدے آ، ٹھیک اے۔ تے کم وی کہندا میں سکھ کے جانا۔ آہ کوئی ذہنی توازن دا مسئلہ لگدا۔ بس اوہ دماغ کھائی جا رہیا اے۔ تے تسیں آ جاؤ فیر، منٹ مارو۔ آ جاؤ۔ نال اوہدے کول ہور ہیگا پاگل سوہنی، اوہ لے کے آیا کتے ایہنوں۔ اوہنے جادوگراں طرح کنیاں چیزاں پھڑیاں آ، بیگ پھڑیا ہتھ دے وچ، سوئی گیس دا چلھا لیا، اوہ تے میرے نال چنگے بھلے دن رہن آیا۔ ہاں، اتوں مینوں اوہنے لت پھڑی، چھڈ نہیں رہیا۔ لت پھڑی، پھڑ، لت پھڑ۔ تے آ جاؤ تسیں فیر، فوری منٹ مارو۔ میں موٹر سائیکل نوں تالا لا کے آیا۔ ایتھے بہہ۔ او، اک منٹ، لاک نہیں، نہیں، شاگردی ہو کے او، لاک کھلا، اوئے! لاک کھلا۔ شاگردی ہو کے دیکھنی توں۔ لاک کھلا موٹر سائیکل۔ رسم پوری دیکھ کے رسم پوری ہن دیکھنی اے۔ توں میرا شاگرد ہونا۔ ہاں جی استاد جی۔ ٹھیک اے کہ نہیں؟ 5000 تے اتے رکھنا۔ اوہ مٹھیائی دے ڈبے دے نال ای رکھ۔ مٹھیائی دے ڈبے تے رکھنا۔ یا اوہدی ایداں ہتھ جوڑ کے نذر کر دئیو۔ ہاں۔ بھا جی سنیا اے؟ میں کہیا سر سنیا تسیں؟ دو گھوڑا بوسکی کہندا مینوں لے کے دیو، شاگرد ہونا میں۔ تے تسیں جنے وی تھانے چ بندے بیٹھے آ نا، سارے ای لے کے آؤ۔ اج بھا جی ذرا مٹھیائی وی کھا کے جاؤ تے شاگرد میرا انج دا کروا کے جاؤ کہ تاریخ دے وچ انج دا شاگرد نہ ہووے۔ ایہہ میں تینوں دس دیاں۔ اوئے، موٹر سائیکل والا۔ اوئے، جائی نا۔ او تائے، او تائے۔ آ سارے باہر آ، باہر نکلے ذرا۔ او کالا تے گھر دا کنا کجھ چک لیا آ۔